سامان لے کے آ گیا اللہ اکبر تے آقا فرماندے نے او پیارے صدیق مینوں اے تے دسنا تو کی لے کے آ گیا تے میں صدقے جاواں حضرت ابوبکر صدیق فرماندے نے آمدے نے سونیا نبیا میں آقا سارے گھر دا سامان لے کے آ گیا اللہ اکبر سونیا ویکھ لے حضرت عمر فرماندے نے اے میں دل اندر خیال کیتا آج پھر صدیق میرے دا نمبر لے گیا سبحان اللہ اے وہ پیارے ابوبکر صدیق نے سبحان اللہ سونیا جنہ دے ایمان دی گوائیاں میرے آقا نے پیش کر دیتیاں نے اے وہ حضرت ابوبکر صدیق نے جنہ دے علم دیاں گوائیاں میرے آقا نے پیش کر دیتیاں نے ایک بی بی میرے آقا کو آ گئی اللہ اکبر تے آکے آقا دے کولو کوئی سوال کیتے اللہ اکبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان لگے ہون میں تھوڑا مصروف پھر کتے آ جائیں اللہ اکبر تیان دیئے سونیا اللہ اکبر اگر تسی موجود نہ ہو اللہ اکبر تے سونیا پھر میں کنو پاوا پھر میں کنو سوال کرا اللہ اکبر حدیث اندر اس بات دا جناب اشارہ یہ ملتا ہے کہ عورت نبی دی موت دی طرف اشارہ کر رہی ہے کہ سونیا اگر تسی دنیا تو چلے گئے اللہ اکبر پھر میں کنو سوال کرانگی تے میں صدقے جاواں اللہ اکبر اور بیخ لو اور نبوت تو بعد نمبر صداقت ہے اور نبوت تو بعد نمبر صدیق ہے اور نبوت تو بعد نمبر حضرت ابوبکر صدیق ہے اللہ اکبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے اور بی بی اگر میں نو نہ پائے اگر میں موجود نہ ہوا تے آقا فرمان دینے تو ابوبکر نو سوال کر لیں اللہ اکبر سبحان اللہ میرے آقا علیہ السلام نے حضرت ابوبکر صدیق دے سونے علم دیاں گواہیاں بھی پیش کر دی دیاں ایک کون حضرت ابوبکر صدیق نے رب ذوالجلال دی قسم ہے اللہ اکبر سونیا جتھے نبی ہے نا اوتھے صدیق بھی ہے وے اللہ اکبر پھر میں کیوں نہ کہہ دیا اگر پہلا نمبر نبی اللہ اکبر ممبر تے سونیا پہلا نمبر ممبر تے اگر نبی دینا اور دوسرا نمبر صدیق دے اللہ اکبر پھر میں کیوں نہ کہہ دیا پہلا نمبر نبی دا ہائے مسلح تے وے تو سونیا دوسرا نمبر جیڑا حضرت ابوبکر صدیق دے اللہ اکبر سبحان اللہ پھر میں کیوں نہ کہہ دیا اگر پہلا نمبر اللہ تے نبی دا قرآن اندر تے دوسرا صدیق دا ہے اللہ اکبر پھر میں کیوں نہ کہا اور پہلا نمبر نبی دا ہجرت اندر ہے تے دوسرا صدیق دا ہے اللہ اکبر اور سونے آنا اللہ اکبر پہلی بات نبی دی ہے تے دوسرا منن والا صدیق ہے اوہ پتہ ہے لگ دے پیا ہر لحاظ دے اندر رب کعبہ دی قسم ہے حضرت ابوبکر صدیق نمبر لے جان والے نے اللہ اکبر ایک کون حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اللہ اکبر شاہ ولی اللہ نے جناب تاریخ الخلفاء دے اندر ایک واقعہ بیان کیتا ہے کہ حضرت علی حضرت جناب ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ اینڈ یمن دی طرف روانہ ہوئے تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ پتہ چل دے کہ یمن دی اندر ایک راہب موجود ہے تے میں صدقے جاواں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ان دی ملاقات واسطے چلے جاندے نے جدو گئے نا تے اے بندہ جھیڑا اے راہب جھیڑا حضرت ابوبکر صدیق وال تک لیندہ ہے اے آمد ہے آیا کہ توڑا نام ابوبکر صدیق ہے اے راہب کہہ لگا اللہ اکبر پھر سوال کرد ہے آیا کہ ایسا کوئی بندہ ہے وے جن نے نبوت دا دعویٰ کیتا ہے تے میں صدقے جاواں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ نو فرمان دینے ہاں میرا نام ابوبکر صدیق ہے ہاں ایک بندہ مکہ اندر ہے وے اللہ اکبر جن دا نام محمد ہے صلی اللہ علیہ وسلم میں صدقے جاواں اے بندہ کہن لگا اوے ابوبکر منو اے تے دسنا آیا کہ تو
تو مکے وچوں آئے ہیں اللہ اکبر راہب کہن لگا تے حضرت ابو بکر صدیق فرماندے نے ہاں میں مکے وچوں آیا ہاں اللہ اکبر اے کہن لگا اللہ اکبر میری 400 سال دے قریب عمر ہے اللہ اکبر تے میں تورات بھی پڑھی ہے میں انجیل بھی پڑھی ہے میں زبور بھی پڑھی ہے اللہ اکبر مینوں تیرا چہرہ دس دے کہ تو نبی دا خلیفہ بنن والا ہے تو نبی دا ساتھی ہے تیرا نام ابو بکر صدیق ہے اللہ اکبر راہب کہن لگا اللہ اکبر آیا کہ میں انہاں کتاباں درے بات پڑھی ہے کہ تیری ناف دے ہوتے اللہ اکبر کالے رنگ دا تیل ہے اللہ اکبر راہب کہن لگا جلدی نال کپڑا اپنے پیڑ تو اٹھانا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے پیڑ تو قمیض اٹھا کی تھی ہے اللہ اکبر تے حضرت ابو بکر فرماندے نے میں ویکھیا میری ناف دے نال اللہ اکبر کالے رنگ دا تیل موجود ہے تے وہ بندہ کہن لگا اور راہب کہن لگا اے ابو بکر صدیق اللہ اکبر تینوں نبی تو بعد اللہ تینوں خلیفہ بنا دے گا میں صدقے جاواں اے راہب کہن لگا تیرا تذکرہ میں تے پہلیاں کتاب اندر بھی پڑھ چکیا ہاں اے او نبی دے صحابہ نے رب کعبہ دی قسم جنہ دی گواہی ایمان دی تورات دین دی ہے اے او نبی دے صحابہ نے جنہ دے ایمان دی گواہی زبور دین دی ہے او نبی دے صحابہ نے جنہ دے ایمان دی گواہی انجیل دین دی ہے اے او نبی دے صحابہ نے جنہ دے ایمان دی گواہی قرآن دین دا ہے اللہ اکبر پھر میں کیوں نہ کہا آؤ نا اللہ اکبر پہلا نمبر نبوت دے اور دوسرا نمبر صدیق دے اللہ فرمان دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ من النبیین پہلا نمبر نبوت ہے دوسرا نمبر صدیق دا صداقت ہے من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا اللہ ذوالجلال نے اللہ اکبر حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی اللہ اکبر عزت مقام دا رب ذوالجلال نے جگر کے تذکرہ فرما دیتا ہے اللہ اکبر کون حضرت ابوبکر صدیق نے اللہ اکبر سونے جنہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر بھی اللہ اکبر آقا دی غیر موجودگی دے اندر حضرت ابوبکر صدیق نے اللہ اکبر امامت کروا دی تھی ہے مینوں یاد آیا آقا اسلام قبا دی طرف آقا صلح واسطے گئے نے حتیٰ کہ نماز دا ٹائم ہو جاندہ ہے تے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نے اذان کہہ دیتی ہے اذان ہو جاندی ہے اللہ اکبر تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت بلال نے آگے کہہ دیتا ہے سونیوں نبی پاک تے حاضر نہیں ہوئے آؤ نا جماعت کرا دئیے اللہ اکبر تسی مسلح تے کھڑا ہو جاؤ اللہ اکبر جماعت کرا دیو ادھر حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دے مسلح تے کھڑے ہو جاندے نے اللہ اکبر اچانک ادھر جماعت کھڑی ہو گئی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی آقا بھی تشریف لے آمدے نے صحابہ نو پتہ
پتہ چل جامدا ہے اللہ اکبر کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آقا مسجد اندر تشریف لے آئے نے حتیٰ کہ صحابہ نے تاڑیاں ہتھاں تے ہاتھ مارنے شروع کر دیتے اللہ اکبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا صفاں چیر دے ہوئے آقا پہلی صف تے چلے جامدے نے جدوں آوازہ بلند ہو گئیاں ہتھاں دیاں آوازہ بلند ہوئیاں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ نو سمجھ جامدے نے اللہ اکبر حضرت آقا اسلام تشریف لے آئے نے میرے آقا اسلام پہلی صف تے آئے نا تے حضرت ابوبکر صدیق دی میرے آقا تے نظر پہ جام دیئے اللہ اکبر تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ نو مسلح تو اللہ اکبر پیشاٹن لگے نے تے آقا السلام نے حکم جاری فرما دیتا ہے اے پیارے صدیق تو نماز پڑھاندہ رہو تاکہ آقا السلام دے کہن دے باوجود حضرت ابوبکر پیچھے آ جام دینے میرے آقا مسلح تے آ جام دینے اللہ اکبر میرے آقا نے نماز پڑھا دیتی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے آقا نے صحابہ والا اپنا چہرہ کر لیا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت ابوبکر صدیق دی سونے عاجزی تے غور تے کرنا اللہ اکبر کنی عاجزی ہے حضرت ابوبکر صدیق دی آقا فرمان دینے پیارے میں تینو جو آکھیا سی نماز پڑھاندہ رہو اللہ اکبر تو پھر کیوں نہیں کھڑا ہویا حضرت ابوبکر فرمان دینے سونے توجہ کرے آجا جملے ہوتے حضرت ابوبکر فرمان دینے ابو قحافہ دے بیٹے دی کی حیثیت ہے اللہ اکبر اپنا نام نہیں لیا اپنے باپ دا نام لیا ہے ہم دینے ابو قحافہ دے بیٹے دی بھلا کی حیثیت ہو سکتی ہے کہ نبی موجود ہوئے ہے اللہ اکبر ابو قحافہ دا بیٹا امامت کرام دا ہوئے اللہ اکبر حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ نو فرمان دینے سونیا اس واسطے میں پیچھے آ گیا پھر آقا اسلام نے صحابہ نو آقا نے مسئلہ سمجھا دیتا میرے آقا فرماندے نے میرے صحابہ اگر نماز چو کوئی مسئلہ بن جائے نا اگر امام بھول جائے کوئی مسئلہ واضح ہو جائے آقا فرماندے نے سمجھان واسطے سبحان اللہ کیا کرو آقا فرماندے نے ہتھاں تے ہاتھ مارنا آقا فرماندے نے تے عورتاں واسطے حکم ہے سونیا پتہ ہے لگ دے پیا اللہ اکبر ہے نبی دی موجودگی دی اندر رب ذوالجلال نے امامت دا شرف دیتا ہے نبی دے مصلی تے اللہ اکبر حضرت ابوبکر صدیق نو دیتا ہے ایک کون حضرت ابوبکر صدیق نے اللہ اکبر سبحان اللہ میرے آقا الاسلام نو رب ذوالجلال نے اللہ اکبر ہجرت دا میرے آقا الاسلام نو پیغام مل گیا ہے حتیٰ کہ مکے والے نے پریشان کر دیتا ہے جڑا میرے نبی دا نام لیندہ ہے اوندے تے ظلم و ستم ہوندہ ہے جڑا میرے نبی دا نام لیندہ ہے اوندے گھروں تے حملہ کر دیتا جامدہ ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ہجرت دا حکم ہو جامدہ ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اٹھے نے اللہ اکبر تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کر میرے آقا جا کے دروازے تے دستک دے دیتی ہے اللہ اکبر او سونے کون حضرت ابوبکر صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا السلام دے پیارے صحابی اللہ اکبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت ابوبکر صدیق نو اللہ اکبر انج کر کے بلا لے آئے اللہ اکبر میرے آقا مکیوں ہجرت کر رہے نے اللہ اکبر تے مولانا طرف اٹھے نے آمدے نے چاندہ سیدھے لے تھے آقا دی حسرت کی ہے آئے چاندہ سیدھے لے تھے پردہ نمازہ میں چاندہ
سی دل ایتھے پڑھدا نمازاں میں پاک خدا اگے کردا نیازاں میں لوکاں دی کنی پاندا نیک آوازاں میں پر اے قوم نہیں نیک خمیر دی چوک مدینے والے بدر منیر دی اللہ اکبر آئے مڑ مڑ ویکھن نالے تے حجوانو گیریاں آقا بیت اللہ والویندے نے آئے مڑ مڑ ویکھن نالے تے حجوانے گیریاں اللہ نے چک لیاں آئے رزق دیاں ٹھیریاں ان کرسا نہ کرسا تے آئے زیارتاں تیریاں اللہ نو معلوم ہے سی ساری گل بھا دے اللہ اکبر میں دسنا چاہنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ اکبر حضرت ابوبکر صدیق نو اللہ اکبر پیغام دے دیتا ہے کہ میں صدقے جاواں حضرت ابوبکر نو جدو پیغام ملیا تے آقا فرمان دینے سونے آنا اللہ دی طرف ہجرت دا پیغام ملیا کہ حضرت ابوبکر فرمان دینے سونے چلیے نا اللہ اکبر اگلا سوال جواب نہیں کیتا سونے انو صدیق کم دینے اللہ اکبر چل دیا آئے میرے آقا علیہ السلام نو اللہ اکبر حضرت ابوبکر صدیق نے سونے کندیاں تے اٹھا لے آئے اللہ اکبر او سونے غور تے گھرنا حتیٰ کہ غارے سور دے امدہ میرے آقا علیہ السلام پہنچام دینے تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے سونیا نبیا ذرا ٹھہر جونا اللہ اکبر منو غار صاف کر لیم دیو ویغلہ نبی نا صدیق نو کنا پیار ہے اللہ اکبر میرے آقا نو کندیاں تک اللہ اکبر کندیاں تے اٹھا کے آئے پہاڑی دیو تے آقا نو لے کے گئے نے سبحان اللہ میرے آقا ایویں نسان صحابہ نو آمدے آقا فرمان دینے اللہ اکبر میں ابو بکر دا احسان نہیں دے سکدا سبحان اللہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو اینڈ غار سور اندر داخل ہو جاندے نے اللہ اکبر حتیٰ کہ غار دے سراخانو بند کرنا شروع کر دیتا تے مولانا تڑپ اٹھے نے آمدے نے غار اندر سن بہت سراخان تے جو جو نظری آیا اللہ اکبر ویکھلا آقا نہ لینا پیار حضرت ابوبکر صدیق نو آندے نے غار اندر سن بہت سراخان جو جو نظری آیا چادر